محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ اے سن محترم جناب حافظ انعام الحق فروکی صاحب، میں خطاب واسطے دعوت دیاں گا فاضل نوجوان مقرر ذیشان محترم جناب حضرت مولانا حافظ عدیل احمد صاحب، آپ وزیر آباد وہ آمدے نے اور اپنے خیالات دا اظہار فرماندے نے۔ حافظ عدیل احمد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ یا ایہا النبی قل ازواجک ان کنتن تردن الحیاة الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عظمت صحابہ و اہل بیت کانفرنس وچ تسی احباب تشریف لے آئے ہو، اور اللہ نے سانو میں طالب علم نو بھی تواڈے سامنے بیان کرن دی سعادت نال نوازے ہے۔ میرے ذمے جو مولانا نے عنوان لگایا ہے وہ ہے نبی علیہ السلام دی ازواج۔ کیا وہ اہل بیت وچوں نے؟ اگر وہ اہل بیت وچوں نے تے انہاں دا مقام و مرتبہ کیے۔ حضرات، وقت دی قلت خطبہ ماشاءاللہ کثیر تعداد نال تشریف لے آ رہے نے۔ بلا تمہید چند باتاں تواڈے سامنے اس حوالے نال پیش کرنا چاہنا۔ مسئلہ بڑا اہم ہے، سمجھن دے قابل ہے، کیونکہ دی ضرورت ہے۔ اگر سمجھ جاؤ گے تو انشاءاللہ فائدہ ہوئے گا، نہ سمجھو گے محض ثواب لین واسطے اور سواد لین واسطے بیٹھو گے
تے ثواب بھی مل جائے گا، تے بڑے بڑے خطیب آ رہے ہیں سواد بھی مل جائے گا۔ کوشش کرو کہ اللہ سانو انہاں علماء کرام اور خطباء کولوں کچھ سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے اہل بیت کون نے؟ آج عرف عام دے اندر بات مشہور ہے کہ نبی علیہ السلام دے اہل بیت، نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، نبی پاک علیہ السلام دے داماد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام دے نواسے حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما، اے اہل بیت نے انہاں دی عظمت اور انہاں دا مرتبہ تے مقام تے فضیلت بیان کرن تے زمین و آسمان دے کلابے ملا دیتے جاندے نے۔ حضرات اہل حدیث دا موقف اس مسئلے دے اندر جو میں بیان کرن لگا ایک ادنا جیا طالب علم ہون دی حیثیت نل بڑی توجہ نل سماعت فرمانا۔ اہل حدیث حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اہل بیت ہون دا انکار نہیں کردہ۔ اہل حدیث سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے اہل بیت ہون دا انکار نہیں کردہ۔ اہل حدیث سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہما دے اہل بیت ہون دا انکار نہیں کردہ۔ ساڈا ایمان ہے اس چارئی ہستیاں اہل بیت وچوں نے، اور جیڑا مقام، جیڑا مرتبہ، جیڑی عظمت، جیڑی شان، جیڑی فضیلت، جیڑی طہارت، جیڑی پاکیزگی اللہ نے اہل بیت واسطے قرآن دے 22 سپارے چ بیان کیتی ہے، او ساریاں عظمتاں تے فضیلتاں دے اندر اے چارئی موجود نے۔ ساڈا یہ دعویٰ ہے کہ اے چارئی انہاں فضیلتاں دے وچ بولو سارے توجہ ہے جے نا، لیکن جیڑی گل سمجھانا چاہنا، جس بات واسطے میری ذمہ داری لگائی گئی اس موضوع دی، وہ اے ہے کہ اہل بیت انہاں تو پہنا رب نے کنہاں نو آکھیا، اہل بیت انہاں چار ہستیاں تو پہلے اللہ عرش والے نے کنہاں نو پکاریا، اور میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق انہاں تو پہلے اہل بیت کون سن، اور رب دے قرآن دے مطابق انہاں ہستیاں تو پہلے اہل بیت کون سن۔ میں دو قسم دیاں باتاں تو انہوں سمجھانا چاہنا۔ دلائل دو طرح دے ہوندے نے، ایک دلیل نقلی ہوندی ہے، ایک دلیل عقلی ہوندی ہے۔ نقلی دلیل دا معنی آئے وے جیڑی قرآن تو نقل کیتی جائے، جیڑی نبی علیہ السلام دے فرمان تو نقل کیتی جائے، انہوں نقلی دلیل آکھیا جاندہ ہے۔ اے تو آڈے پنجابی والا نقلی تے اصلی نہیں، اے نقلی جیڑا نقل کیتا جائے قرآن تے حدیث تو، او نقلی دلیل تے عقلی دلیل جیڑی انسان اپنی عقل دے مطابق دے وے۔ ان میں پہلا اہل بیت دے حوالے نال تو آڈے سامنے عقلی دلیل رکھنا، میں تو آڈے کو سوال کرنا، تسی مندرہ والے دے رہن والے ہو، ڈسکے وچو آن والے ہو، سجیوں کھبیوں تشریف لے آن والے ہو، تو آڈے اندر شادی شدہ افراد کثرت نال موجود نے، میں تو آڈے کو سوال کرنا، اور سناؤ جلسے وچ آن والے ہو تو آڈے اہل بیت دا کی حال ہے؟ ہن تسی جواب کی دے ہوگے؟ تسی آکھو مولانا میرے پوترے پوتریاں ٹھیک نے، آکھو گے میرے نواسے نواسیاں ٹھیک نے، یہ جواب دے ہوگے؟ سارے نہیں بول دے یار،
تسی آکھو گے میریاں تیاں ساریاں ٹھیک نے، یہ جواب دیو گے؟ نہیں۔ تسی آکھو گے میرے پتر سارے ٹھیک نے، یہ جواب دیو گے؟ نہیں۔ تو آڈے زبان تو نکلے گا الحمدللہ میرے گھر والے ٹھیک ٹھاک نے اور تیری پرجائی ٹھیک ٹھاک ہے۔ عقل اس بات کا تقاضا کر دیئے ساڈے معاشرے دے اندر گھر والے بیوی نو آکھیا جاندہ ہے، بچے بعد وچ شامل ہوندے نے، بیٹے بیٹیاں بعد وچ شامل ہوندے نے، پہلا سب تو پہلے گھر والیاں وچ نام ہوندہ ہے تے بیوی دا ہوندہ ہے۔ اور چودھری کتھے چلے ہیں؟ میں سورے چلے ہیں۔ کی لین چلے ہیں؟ میرے گھر والے اتھے گئے نے انہاں نو لین چلے ہیں۔ اچھا اب مولانا لگے جاندے ہو نال برخے والی خاتون کون جے؟ اے میری گھر والی ہے، یعنی بیوی نو اسی سارے بولو کی آنے ہیں؟ اچھی آکھو کیڑا کو طلاق ہو چلیے ذرا اچھی آکھو۔ یہ تو آڈیاں بھی آئیاں نے تے خوش ہو جان گیا، شکر ہے سانو بھی گھر والے آکھے آسو اونج تے پتہ نہیں تسی گالاں ہی کردے ہو گے۔ اور بیوی نو سب تو پہلے گھر والا آکھیا جاندہ ہے۔ اور پھر اگلی بات یہ تے ہے عقلی دلیل، ہن نقلی دلیل دیاں جیڑا لفظ گھر والے اسی اردو پنجابی چ بولنے ہاں، اے دی عربی بنائیے تے عربی بن دیئے اہل بیت۔ بولو کی بن دیئے؟ جیڑے کو سعودیہ کویت اور عرب ممالک وچ رہ کے آئے نے انہاں نو پتہ اس بات دا کہ اہل بیت گھر والیاں نو آکھیا جاندہ ہے، تے میرے گھر والے میری بیوی، تیرے گھر والے تیری بیوی، مولوی صاحب دے گھر والے مولوی صاحب دی بیوی، چودھری دے گھر والے چودھری دی بیوی، ذاکر دے گھر والے ذاکر دی بیوی، حضرت مفتی دے گھر والے مفتی دی بیوی، شیخ الحدیث دے گھر والے او دی بیوی، شیخ القرآن دے گھر والے او دی بیوی۔ تے جدو نبی دی واری آئے گھر والیاں دی تے بیوی نو کر دیو تے بیٹیاں وچ آ جانے کتھوں دا انصاف ہے؟ میرے پیغمبر دی جدو واری آئے اہل بیت بولیا جائے تے آکھیا جائے بیویاں نہیں، بلکہ صرف ایک بیٹی ہے، ایک دماد ہے، ایک بیٹی دی اولاد ہے۔ اور میں نو دسو اے انصاف ہے؟ وہ انصاف دے رولا پان والے دسو اے انصاف ہے؟ ساری دنیا دے گھر والیاں تو مراد انہاں دیاں بیویاں تے نبی پاک دے گھر والیاں تو مراد اہل بیت تو مراد آپ دیاں بیویاں نہیں۔ یہ کوئی عدل نہیں، کوئی انصاف نہیں، یہ تے ہے عقلی دلیل۔ اور نقلی دلیل دے دے ہاں میرے رب نے قرآن وچ اہل بیت استعمال کیتا ہے تے بیوی واسطے استعمال کیتا ہے۔ کدے واسطے استعمال کیتا ہے؟ اچھی بولو اچھی، کدے واسطے استعمال کیتا ہے؟ بیوی واسطے استعمال کیتا ہے۔ اور میں دلیل اللہ دے قرآن وچوں تواڈی خدمت وچ پیش کراں، سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام دا تذکرہ میرے رب نے قرآن دے کئی مقامات تے اللہ نے بیان فرمایا ہے۔ تے ایک مقام میں توانو سنان لگا، سپارہ 22واں جے، سورت دا نام سورہ ہود جے، تے اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا ابراہیم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنیذ۔ ابراہیم علیہ السلام دے گھر دے اندر دستک ہوئی دروازے تھے، ابراہیم علیہ السلام نے جا کے دروازہ کھولیا، اگے بڑے بڑے نورانی چہریاں والے کھلوتے نے۔ ابراہیم علیہ السلام دا میزبانی تے مہمان نوازی دا کمال ہی کمال ہے۔ انہاں مہماناں نو پوچھیا نہیں کون ہو، کتھوں آئے ہو، کی لین آئے ہو، فٹافٹ بیٹھک دا دروازہ کھولیا، مہماناں نو اندر بٹھا دیتا، انہاں نو اندر
بٹھا کے آپ گھر دے اندر چلے جاندے نے بچھڑے نو ذبح کر کے پن کے تے تھال وچ لیا کے مہماناں دے سامنے رکھ دیتا ان مہمان کھانا نہیں کھاندے قرآن کہندا فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط جدو ویکھیا نا مہمان کھانا نہیں کھاندے تے ابراہیم علیہ السلام پریشان ہو گئے چہرے دے اتے خوف طاری ہو گیا ذہن پریشان ہو گیا تے بیٹھے فرشتیاں نے بھی معلوم کر لیا انہاں بھی جانچ لیا کہ ابراہیم علیہ السلام پریشان ہو گئے نے ڈر گئے نے چہرے دے اتے خوف دے اثرات نے پتا جے ڈرے کیونکہ اس دور دے اندر جیڑا کسے نو نقصان پہنچانا چاہندا سی او دے گھر وچ آ کے کھانا نہیں سی کھاندا او دے گھروں آ کے پانی نہیں سی پیندا تے پتہ لگدا سی اے آن والا خیر نال نہیں آیا اے کوئی برا ارادہ لے کے آیا ہے آج دی طرح نہیں آندے نے پہلا فریج صاف کر دینے پھر سیف صاف کر دینے آگے پہلا فریج خالی کر دینے کھاندے پیندے نے رج کے پھر آندے نے ہن سیفاں دیاں چابیاں دے دیو جے جان پیاری جے اور دعا کرو اللہ اے ہو جے بد نصیبان و ہدایت عطا فرما دے اللہ اے ہو جے بد بختاں تو ساڑے مال و زر نو محفوظ فرما لوے آؤ سنو ابراہیم علیہ السلام نے جدو ویکھیا مہمان کھانا نہیں کھاندے ابراہیم علیہ السلام ڈر گئے تے اے فرشتے جڑے آن والے نے اے آمدے نے قالو لا تخف انا ارسلنا الى قوم لوط اے ابراہیم ڈر دے کانو ہو تسی نہ ڈرو اسی تے اللہ دے فرشتے ہاں رب دے فرشتے کھاندے بھی نہیں اللہ دے فرشتے پیندے بھی نہیں اسی تے رب دے پیجے ہوئے فرشتے ہاں یہ تو ابراہیم علیہ السلام نو پتہ لگا فرشتے آئے نے پوچھیا کتل آئے ہو کیڑے ارادے نہ لائے ہو آکھن لگے 2 ڈیوٹیاں لگائیاں گئیاں نے کیڑی ڈیوٹی لگائی گئی ہے ایک ڈیوٹی حضرت لوط دی قوم نو تباہ کرم دی لگائی گئی ہے ایک قوم لوط نو تباہ تے برباد کرنے واسطے اسی آئے ہاں تے دوسری ڈیوٹی رب نے آکھیا جاندیا میرے ابراہیم نو پتر دی بشارت دے جایا جے عمر 80 سال تو ٹپ گئی ہے کو بعض نے لکھیا 120 سال عمر ہو گئی ہے بڑھے ابراہیم علیہ السلام نو جاندیا پتر دی بشارت دے جایا جے اے ابراہیم اللہ تینو اسحاق پتر عطا کرے گا تے اس پتر وچوں رب اگوں یعقوب پوترا بھی عطا فرمائے گا حضرت ابراہیم علیہ السلام نو جدو فرشتیاں نے بشارت سنائی تے ہن قرآن دا جڑا مقام سنا لگا بڑی توجہ نہ سماعت فرمانا مسئلہ حل ہون لگے اللہ فرماندے نے وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قالت یا ویلتا اعلد وانا عجوز وہذا بالی شیخا ان هذا لشیء عجیب جدو انہا فرشتیاں بشارت سنائی نا تے پردے پیچھے حضرت ابراہیم علیہ السلام دی بڑی بیوی کھڑی ہے اے سن دیئے پہ مہمانہ دیاں گلاں تے جدو انہیں سنیا کہ فرشتے تے اسحاق پتر دی بشارت دین واسطے آئے نے تے انہیں کی کیتا آکھن لگی اندروں پردے بھی چوئی بولی آمدی یا ویلتا او بشارت دین والے ہو منو بڑا تعجب اس باتیں ہو رہے ہیں اے بی بی کیڑی باتیں تعجب ہو رہے ہیں آمدی یا ویلتا آلد وانا عجوز وہذا بالی شیخا میں بچہ جنم دیاں گی میں تے بڑی ہو چکی ہاں میں تے صدا
شادی باں جاں، عمر میری گزر چکی ہے، میرے کر بچہ کس طرح ہوئے گا؟ یہ بڑی عجیب گل سنائی جے، میرا خامد بھی بڑھا ہو چکے ہے، میں بھی بڑھی ہو چکی ہاں، میں بانج بھی ہاں تے بڑھی بھی ہاں، میرے کر پتر کس طرح ہوئے گا؟ جدو حضرت سارہ رضی اللہ تعالی عنہا نو فرشتیاں دی یہ گل سنی، تعجب دا اظہار کیتا، تے ہن فرشتے اگو جواب دے لگے نے۔ توجہ ہے جے میں جواب سناواں؟ اینا دی فکر نہ کریا کرو، اے چل دے باندو دے رہندے نے، تسی توجہ فرماؤ۔ اے جواب اگو ہن فرشتے کی دیندے نے؟ میں جواب دین تو پہلا، سنان تو پہلا ایک سوال کرن لگا، حضرت سارہ دے کر حالے تک کوئی پتر ہویا؟ اچھی بولو، کوئی تھی ہوئی، کوئی بیٹا، کوئی بیٹی، کوئی دماد، کوئی شے نہیں نا، کلی بی بی سارہ ہے۔ تے فرشتے جواب کی دیندے نے؟ آندے نے قالو اتعجبین من امر اللہ، قالو اتعجبین من امر اللہ، رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام دی بیوی نو فرشتے جواب دیندے نے، آندے نے بی بی سارا تو تعجب کیڑی گل تے کرنی ہے پئی؟ کیا اللہ دے کماں تے تعجب پئی کرنی ہے؟ اے بی بی رب دے کماں تے تعجب نہ کر، رب تے اووے جیڑا بغیر ماں باپ تو آدم نو پیدا کرن والا ہے، رب تے اووے جیڑا بغیر قانون تو بی بی حوا نو آدم دی بائیں پسلی وچوں پیدا کرن والا ہے، رب تے اووے جیڑا بڈھے ابراہیم نو اسحاق تے اسماعیل پتر عطا کرن والا ہے، رب دے اتے تعجب نہ کر، رب تے اووے جیڑا بڈھے زکریا نو یحییٰ پتر عطا کرن والا ہے، رب دے کماں تے تعجب نہ کر، رب تے اووے جیڑا بغیر خامن تو بی بی مریم نو عیسیٰ پتر عطا کرن والا ہے، رب دے کماں تے تعجب نہ کر، رب تے اووے جیڑا عیسیٰ نو بغیر باپ تو پیدا کرن والا ہے، رب تے اووے جیڑا یوسف علیہ السلام نو ڈگے کھووی چو کڈ کے مصر دیاں حکومتاں عطا کرن والا ہے، رب دے کماں تے تعجب نہ کر، رب تے اووے جیڑا آمنہ دے لال در یتیم نو ساری کائنات دا سردار بنان والا ہے، رب دے کماں تے تعجب نہ کریا کر، رب دے کماں تے بی بی تعجب کرنی ہے، تعجب نہ کر۔ اگو کی آمدے نے رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ اے بی بی اللہ دی رحمت ہے، رب دیاں برکتاں نے تواڈے اتے، اہل البیت، اے ابراہیم دے اہل بیت، اے ابراہیم دے کر والے ہو اور مندراں والے دے اندر آن والے ہو۔ میں ایک طالب علم تواڈے کولوں سوال کرنا، جدوں رب نے بی بی سارہ دا بیٹا بھی کوئی نہیں، بی بی سارہ دی بیٹی بھی کوئی نہیں، بی بی سارہ دی اولاد بھی کوئی نہیں، بی بی سارہ دے نواسے نواسیاں بھی کوئی نہیں، بی بی سارہ دے دماد بھی کوئی نہیں، رب کلی بی بی سارہ نو اہل بیت کہہ رہے ہیں۔ ایدہ مطلب رب دے نزدیک سب تو پہلا اہل بیت وچ آندی ہے تے بیوی آندی ہے۔ بولو کون آندی ہے؟ اوچی بولو کون آندی ہے؟ ٹھنڈے ہی پہ گئے ہو تو انہوں کوئی اختلاف ہے؟ وہ اختلاف باتوں کر لیا جائے، پر کلتے تھے ہنر سنو، رب نے کلی بی بی سارہ واسطے اہل بیت دا لفظ استعمال کیتا ہے کہ نہیں کیتا؟ اور کیتا ہے؟ آؤ اگے چلو، 20 پارہ سورہ قصص، حضرت موسیٰ علیہ السلام حضرت شعیب دی بیٹی اپنی بیوی نو لے کے مدین وچوں نکلے، کوہ تور تے پہنچے، تے جدو کوہ تور تے پہنچے تے اپنی بیوی نو کی آندے نے ایتھے ٹھہر، او مینوں تے اگ بلدی نظر آ رہی ہے، میں اتو جا کے اگ لے کے آؤں گا، یا اگ لے آواں گا تے یا اتو کسے بندے کو ایڈریس پوچھ کے آواں گا، مصر دا راہ پوچھ کے آواں گا، تو ایتھے میرا انتظار کر۔ اس گل نو رب نے قرآن بنا دیتا ہے، تے رب کی فرماندے نے؟ اللہ فرماندے نے فَلَمَّا قَضَىٰ مُوسَى الْأَجَلَ وَسَارَ بِأَهْلِهِ، لفظ
آیاتاں تے قرآن دے لفظاں تے غور کرنا. فَلَمَّا قَضَى مُوسَى الْأَجَلَ وَسَارَ بِأَهْلِهِ آنَسَ مِنْ جَانِبِ الطُّورِ نَارًا قَالَ لِأَهْلِهِ امْكُثُوا إِنِّي آنَسْتُ نَارًا لَعَلِّي آتِيكُم مِّنْهَا بِخَبَرٍ أَوْ جَذْوَةٍ مِّنَ النَّارِ لَعَلَّكُمْ تَصْطَلُونَ. اپنی بیوی نو آکھن لگے کی آندے نے قال لأہلہ آکھیا اپنی بیوی نو کی آکھیا ایتھے ٹھہر جو میں اتوں جا کے اگ لے کے آؤں وا. ہن دسو جدو موسیٰ علیہ السلام بیوی نال لے کے آ رہے سن نال پتر ہے سن بیٹیاں ہے سن دماد ہے سن نواسے نواسیاں ہے سن تے حضرت موسیٰ علیہ السلام نے کلی بیوی نو اہل آکھیا کہ نہیں آکھیا اور قرآن نے دلیل دیتی کہ نہیں دیتی. پتہ لگا رب دا قرآن اہل بیت سب تو پہلے اگر گردان دے تے بیوی نو گردان دے. اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد گونج پہ جا گونج صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو بھی میرے رب نے قرآن میں اہل بیت آکھے ہے. آکھو گے کتھے آکھے ہے؟ ہن میں توانو قرآن سنان لگا پورا رکوع میں توانو سمجھان لگا. اگر تھوڑی توجہ ہوئے تو قرآن انشاءاللہ سمجھ آئے گا. کوئی بھی گل سمجھ نہیں ہوئے او دا اگا تے پچھا سمجھنا پہندہ ہے. گل صحیح ہے کہ نہیں؟ تو آڈے جو 9ویں 10ویں پڑھے کو بال ہے نے کوئی بڑھے جوان ہے نے کوئی بھی پیراگراف ہونی دیر تک سمجھ نہیں ہوندہ جب تک او دا سیاق و سباق نہ ویکھیا جائے. کلی وچکار لی گل لے لئیے تے گل بن دی نہیں. اور قرآن بھی سمجھ نہیں سیاق و سباق ویکھ او دا اگا ویکھ او دا پچھا ویکھ تینو رب دا قرآن سمجھ آئے گا. ہن آؤ جتے رب نے قرآن میں لفظ اہل بیت استعمال کیتا ہے میرا دعوی ہے او اہل بیت میرے رب نے اپنے پیغمبر علیہ السلام دیاں بیویاں واسطے استعمال کیتا ہے. آکھو گے دلیل پیش کر جیڑی میں آج شروع خطبے دے اندر پڑھی ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول بیویاں ساریاں کٹھیاں ہو کے آ گئیاں. آ کے آندیاں نے سونیاں ایک تواڈے کول اپیل لے کے آئیاں وہاں ایک درخواست لے کے آئیاں وہاں. کیڑی درخواست لے کے آئیاں ہو؟ اللہ دے نبی ساریاں بیویاں نو انہاں دے خامد خرچہ دیندے نے. ساریاں بیویاں نو انہاں دے گھر والے خامد انہاں دا ماہانہ خرچہ دیندے نے. اللہ دے نبی ساڈا بھی خرچہ لگاؤ سانو بھی ماہانہ خرچہ دیا کرو. نبی پاک فرماندے نے میں تے ادو ہی دے سکنا جدوں اللہ مینوں عطا کرے گا. نہ میں کوئی کاروبار کردا نہ میری کوئی تجارت نہ میری کوئی دکان نہ میری کوئی فیکٹری نہ میرا کوئی کارخانہ. میں تے جہاد تے جاواں گا مال غنیمت آئے گا او دے وچوں تانوں بھی دیاں گا. میں تے اسی طرح تواڈے اخراجات چلا سکنا. اللہ دے پیغمبر علیہ السلام نے وضاحت کی تھی لیکن او بھی بیویاں سن محبت سی پیار سی گھر دی گل سی گھر دی بات سی. آکھن لگیاں سونیاں نہیں نہیں ساڈا ایک ماہانہ مقرر کرو سانو مہینے بعد خرچہ دیا کرو. تے نبی علیہ السلام نے جدو بیویاں دا بار بار اصرار ویکھیا تے میرے پیغمبر نے ناراضگی دا اظہار فرمایا اور آپ نے قسم اٹھا لئی میں اللہ دی قسم پورا مہینہ گھر وچ نہیں آواں گا پورا مہینہ میں تواڈے کول نہیں آواں گا. نبی پاک قسم اٹھا کے اپنے بالا خانے جو منتقل ہو گئے. صحابہ کرام نو خبرہ ملیاں نبی پاک نے اپنی ساریاں بیویاں نو طلاق دے دیتی ہے. صحابہ پریشان نے مسجد نبوی دے اندر سوگ دا سما ہوئے ہے. ہر لوگ ہر بندے رو رہے ہیں کہ نبی پاک نے ساریاں بیویاں نو طلاق دے دیتی ہے. کدی حضرت ابو بکر آ رہے ہیں کدی حضرت عمر آ رہے ہیں پر نبی پاک نے ملاقات نہیں ہو رہی. آخر کار کردیاں حضرت عمر دی ملاقات میرے پیغمبر نال ہو جاندی ہے. تے حضرت عمر فرماندے نے سونیاں میں اج تانوں ایک گل دسن واسطے آیا. انہاں دی خواہش سی نبی پاک نو تھوڑا ہنسایا جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کوئی ایسی بات سنائی جائے آپ دی طبیعت تھوڑی جی خوش ہووے. اللہ دے نبی میں گھر بیٹھا ساں بیوی خرچے دا مطالبہ کر دی سی بھئی اللہ دے نبی میں اٹھ کے ہی تلا گیا ہاں. تے نبی پاک فرماندے نے عمر ایتھے وی تے اوہی گل بنی ہے
ایتھے بھی تے خرچے دا ہی رولا بنے. اچھا اللہ دے نبی یہ تواڈے کولوں خرچہ منگ دیاں نے؟ فرمایا ہاں. تے میں کتھوں دیاں؟ تے میرے پیغمبر علیہ السلام کو گل دا پتہ سونے طلاق تے نہیں جہاں دیتی؟ فرمایا نہیں طلاق نہیں دیتی. حضرت عمر واپس آئے اپنی بیٹی حفصہ دے گھر وچ گئے جیڑی نبی پاک علیہ السلام دی بیوی سن. جا کے ڈانٹیا چڑکیا خبردار اج تو بعد تو نبی پاک کو خرچہ منگیا, خبردار اج تو بعد تو نبی پاک علیہ السلام نو ستایا. جنوں پتہ لگا اپنیاں بیٹیاں نو جا کے ڈانٹیا. بہرحال اللہ دے نبی نے قسم اٹھائی ہے پورا مہینہ میں کر نہیں آواں گا. 29 دن گزر گئے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام قسم پوری کر چکے نے کیونکہ مہینہ 29 دا بھی ہوندا ہے. رب دے پیغمبر علیہ السلام تے رب دا قرآن نازل ہویا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن دیاں آیتاں لے کے اپنی بیویاں کو لاؤندے نے. سب تو پہلا جیڑی بیوی کو لاؤندے نے او دا نام ہے ام المومنین سیدہ عائشہ صدیقہ, جنہوں پیارے ذرا گج کے کہے رضی اللہ ہو. اوے انی کو گونج پیدا ہے کہ اللہ دی رحمت دے نال دنیا نو پتہ لگ جائے کہ امی عائشہ دے روحانی فرزند زندہ نے, قیامت تک زندہ رہن گے انشاءاللہ. انہاں دی عظمت دے چنڈے بلند کردے رہن گے. اماں جی میرے پیغمبر نے آ کے سلام دعا ہوئی. ہن ایتھے گل بڑی سنن والی جے اور بیویاں لے بڑی گل سنن والی جے. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونیا تساں تے مہینے دی قسم کھادی سی حالے تے 29 دن ہوئے نے تسی واپس آ گئے. اے دا کی مطلب ہے؟ محبت اینی ہے کہ گن گن کے دن گزار رہی ہیں کہ 2 مہینہ پورا ہوئے اپنے سرتاج دا دیدار نصیب ہوئے. سونے حالے تے 29 دن گزرے نے تے نبی پاک فرماندے نے عائشہ مہینہ 29 دا بھی ہوندا ہے. مہینہ پورا کر کے آیا, قسم تروڑی نہیں, قسم پوری کر کے آیا. اچھا سونے آؤ سو بسم اللہ اہلا و سہلا تشریف رکھو. فرمایا عائشہ رب نے آیتاں اتاریاں نے تو آڈے کولوں فیصلہ کروانا ہے, فیصلہ سوچ سمجھ کے کریں. نبی پاک نو ایسی عمر چھوٹی ہے کدھرے جلد بازی دے اندر عائشہ کوئی غلط فیصلہ نہ کر لے. اماں جی عائشہ نال نبی پاک نو بڑی محبت ہے, بڑا پیار ہے, کدھرے کوئی غلط فیصلہ نہ کر بیٹھے. عائشہ میری گل سنن تو بعد اپنے باپ نال مشورہ کریں, اپنی ماں نال مشورہ کریں, پھر مینوں جواب دئی, جلد بازی نہ کریں فیصلہ کرن دے اندر. سونیا فیصلہ کی کرنا ہے؟ آپ پڑھ دینے یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما. میرا رب قرآن وچ اپنے نبی دے ذریعے اپنے نبی دیاں بیویاں کو سوال کردہ ہے. سونیا انہوں نے پوچھو اللہ کی پوچھاں اور مایا انہوں نے آکھو فیصلہ تواڈے ہاتھ دے اندر ہے. اگر دنیا دا مال چاہی دا توجہ میری طرف تار وال نہ ویکھو, تار روز ویندے رہندے ہو مینوں پتہ نہیں پر تساں ویکھنا ہے کہ نہیں ویکھنا, میرے وال ویکھو. اماں جی عائشہ نو میرے پیغمبر پوچھ دینے عائشہ رب تواڈے کولو سوال کردہ ہے اگر دنیا دا مال چاہی دے, اگر دنیا دیاں زینتاں چاہی دیاں نے آ جاؤ مال بھی دے مانگے, خوبصورتیاں بھی دے مانگے, ساز و سامان بھی دے مانگے, سارا کچھ جو آنکھوں گیاں دے مانگے. پر جدو دنیا مل گئی
پھر اللہ دا رسول نہیں ملے گا، پھر نبی پاک دی زوجیت نہیں جے ملنی، نبی پاک دے گھر وچ رہنا نصیب نہیں جے ہونا، نبی پاک دیاں بیویاں نہیں بن سکو گیاں۔ رب مال دے گا وَأُسَرِّحْكُنَّ سَرَاحًا جَمِيلًا، بڑی خوبصورتی دے نال تانوں رخصت کر دیتا جائے گا، تانوں فارغ کر کے ماں باپ دے گھر وچ بھیج دیتا جائے گا۔ تے نمبر 2، اگر اللہ تے اللہ دا رسول چاندیاں ہوں، اگر اللہ دے نبی دی زوجیت چاندیاں ہوں، اگر نبی پاک دی بیوی بن کے رہنا چاندیاں ہوں، پھر تانوں نبی پاک دے نال انجی گزارا کرنا پوے گا، پھر تانوں صبر دے نال گزارا کرنا پوے گا۔ تے نبی پاک ایک گل سنا کے نا فرماندے نے عائشہ ویکھیں جلد بازی کو لو کم نہ لئیں، کدھرے فٹافٹ فیصلہ نہ کر دیں، اپنے باپ کو لو پوچھ لئیں، اپنی ماں کو لو پوچھ لئیں۔ تے نبی پاک علیہ السلام نو اماں جی عائشہ بڑا ہی کمال جواب دین دیاں نے، اوے اماں عائشہ تے قدغن کرن والے ہو، اماں عائشہ نو مندہ بولن والے ہو، اماں عائشہ دے اتے کیچڑ اچھالن والے ہو، لیا تے صحیح وہی اماں عائشہ ورگی دنیا جا خاتون لیا تے صحیح، اللہ دی قسم اٹھا کے کہنا راتاں مک جان گیاں، دن مک جان کے قیامت آ جائے گی، پر اماں عائشہ تو بعد اماں عائشہ ورگی کائنات چ کوئی نہیں ملے گی۔ کی جواب دین دیاں نے؟ آندیاں نے اللہ دے نبی کمال کر دے ہو، مسئلہ میرا ہے تے گل جا کے ابے نو پوچھاں، مسئلہ میرا ہے بات جا کے اماں نو پوچھاں، اللہ دے نبی میں نو ضرورت نہیں، میرا فیصلہ اینا قدمہ تے سن لو۔ ہاں عائشہ تو کی فیصلہ سنانا چاہنی ہے؟ فرماندیاں نے سونیا میں نو تسی چاہی دے ہو، دنیا دا مال نہیں چاہی دا۔ مینو کون چاہی دے؟ اللہ تے اللہ دا رسول۔ مینو دنیا دا مال نہیں چاہی دا۔ ہائے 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 ہائے، آج تسی 10 روپیے پیچھے دین چھڑ دین دے ہو، 100 روپیے پیچھے ایمان ویچ چھڑ دے ہو، 1000 روپیاں پیچھے دو روٹیاں پیچھے تسی ایمان ویچ چھڑ دے ہو۔ واللہ دے بندے ہو ایتھے تے گالی بڑی کمال ہو رہی ہے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی فرمایا مینو اللہ تے اللہ دا رسول کافی ہے، مینو دنیا دا مال سونیا نہیں چاہی دا۔ تے نالی فرماندیاں نے اے جواب جا کے کسے ہور بیوی نو نہ دسیا جے، میں تے دوجیاں بھی میری نقل کرن لگ پین۔ نبی پاک مسکرا پہ فرمایا عائشہ میں تے ساریاں نو جا کے دساں گا۔ عائشہ نے اے جواب دیتا ہے تو آڈا کی جواب ہے؟ آج اماں دی عائشہ صدیقہ نبی پاک دی اہل بیت، میں جڑی گل سیاق کو سباق نہ سمجھانا چاہنا، ایک گل رب نے ساری کنہ نو کیتی ہے نبی پاک دیاں؟ اچھی بولو میں تو انہوں بلانا ہے، کنہ نو کیتی ہے؟ سارے بولو کنہ نو کیتی ہے؟ بیویاں نو۔ اے دو اگلی آیت اللہ فرماندے نے یا نساء النبی یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا۔ اے میرے نبی دیو بیویو اللہ کی آڈر ہے، فرمایا ٹھیک ہے تسی نبی پاک نو پسند کیتا ہے، تسی نبی پاک دی زوجیت نو قبول کر لے ہے، پر ہن اصول سمجھ لو، قانون سمجھ لو۔ اللہ دے نبی کیڑے قانون نے؟ فرمایا جیڑی بیوی بے حیائی دے کم نو آئے گی انہوں عام عورتاں نالوں دگنا عذاب دیتا جائے گا، دگنی سزا دیتی جائے گی۔ اللہ کیوں دگنی سزا کیوں دیویں گا؟ فرمایا وَمَنْ يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَآتَدْنَا لَهَا رِزْقًا کریما۔ اس واسطے کہ میں تواڈا مقام نہ بنایا ہے، میں تواڈا مرتبہ نہ بنایا ہے، جیڑی تواڈے وچوں نیکی کرے گی میں انہوں اجر بھی دوہرا عطا کرانگا، میں انہوں ثواب بھی ڈبل عطا کرانگا۔ تواڈا مقام بڑا زیادہ ہے، تواڈی عظمت بڑی زیادہ ہے، تواڈی شان بڑی زیادہ ہے، تواڈا مرتبہ بڑا زیادہ ہے، توانوں اجر بھی ڈبل ملے گا۔ اگر کوئی غلط کرو گیاں تے توانوں گناہ بھی ڈبل ملے گا۔ اللہ اے بھی گل سمجھ آ گئی ہے،
ربا کوئی اور بھی گل دسنا چاہنا ہے؟ فرمایا ہاں اللہ وہ کیڑی گل ہے؟ فرمایا یا نساء النبی، اے میرے نبی دیو، سارے مانا کرو جی، یا نساء النبی، اے میرے نبی دیو۔ کیوں جی کسے نے مانا کیتا ہے میرے نبی دیو بیٹیو؟ اور جدو نساء النبی آکھیا جائے تے نبی دیاں بیویاں، نبی دیاں عورتاں تو مراد کون ہوندہ ہے؟ بیویاں ہوندیاں نے۔ یا نساء النبی، اے میرے نبی دی عورتوں، اللہ کی آرڈر ہے، فرمایا ان لستن کا احد من النساء، تو آڈا مقام بڑا زیادہ ہے کائنات جو تو آڈے ورگی اور کوئی ہے ہی کوئی نہیں۔ ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اے میرے نبی دیو بیویو، تو ساڑھے دروازے تے کوئی اجنبی آ جائے، کوئی غیر محرم آ جائے، تو ساں او دے نال لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی، تو ساں او دے نال مٹھے مٹھے لہجیاں نال بات نہیں کرنی۔ اللہ کیویں کرنی ہے؟ فرمایا لفظ نرم رکھنے نے، لہجہ سخت رکھنا ہے، تاکہ آن والا کسے غلط فہمی دا شکار نہ ہو جائے، او دے دل و دماغ دے اندر تو آڈے متعلق کوئی غلط تصور پیدا نہ ہو جائے، کدھرے اپنا ایمان خراب نہ کر بوے۔ اللہ اے بھی حکم سیرا سانو تسلیم ہے، اسی غیر محرمہ دے نال نرم لہجے نال لچکدار لہجے نال گلہ نہیں کران گیاں۔ اللہ اور کوئی آرڈر؟ فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے میرے نبی دیو بیویو، بلا وجہ کروں بھی نہیں جے نکلنا، گھر دی چار دیواری دی اندر ہی ٹکیاں رہے آجے۔ اللہ اے بھی منظور ہے، اللہ اور کوئی آرڈر؟ فرمایا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، جی میں جاہلیتیاں عورتاں ادھے سر تے کپڑا لے کے ادھا سر ننگا کر کے بازاراں دے درمیان دے اندر مرداں دے اگے اگے ٹر دیاں نے، تو ساں انج بازاراں وچ نہیں ٹرنا، درمیان وچ نہیں ٹرنا، تو ساں ادھے سر تے کپڑا لے کے نہیں ٹرنا، بلکہ پورا سر کج کے ٹرنا ہے۔ اللہ اے بھی گل منظور ہے۔ فرمایا اگلا حکم ہی سن لو، گھر دے اندر رہ کے کرنا کیے، اللہ کی کرنا ہے۔ فرمایا وَأَقِمْ الصَّلَاةَ، اے میرے نبی دیو بیویو، گھراں وچ رہ کے نمازاں پڑھنیاں نے، اللہ اے بھی گل منظور ہے۔ فرمایا وَآتِينَ الزَّكَاةَ، گھر وچ رہ کے مال رب دے وے تے زکاتاں بھی ادا کرنیاں نے، اللہ اے بھی گل منظور ہے۔ فرمایا وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ، گھر وچ رہ کے اللہ تے اللہ دے رسول دیاں فرما برداریاں کرنیاں نے، اللہ اے بھی گل منظور ہے۔ ربا اے سارے آرڈر تے حکم تو سانو کیوں دے رہے ہیں؟ اور اگو کیوں دا جواب آن لگا جے، جاگ کے توجہ نال سماعت فرمانا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اے میرے نبی دیو بیویو، اے سارے آرڈر تے حکم تو انو اس واسطے دیتے ہیں کیونکہ اللہ دا ارادہ ہے تو آڈے تو ہر قسم دیاں نجاستاں دور کر دے وے، ہر قسم دیاں غلاظتاں دور کر دے وے، ہر قسم دیاں گندگیاں دور کر دے وے، ہر قسم دیاں ناپاکیاں دور کر دے وے۔ اے میرے نبی دے اہل بیت، رب تو انو پاک تے صاف کر کے کائنات دیاں عورتاں دے واسطے نمونہ بنا دینا چاہتا ہے۔ اللہ اور بھی کوئی آرڈر ہے؟ فرمایا ہاں، اللہ کی فرمایا وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آیَاتِ اللَّهِ وَالْحِکْمَةِ، اے میرے نبی دیو بیویو، گھراں وچ رہ کے جیڑیاں آیتاں تواڈے گھراں وچ پڑھیاں جاندیاں نے، جیڑیاں آیتاں تواڈے گھراں وچ نازل کیتیاں جاندیاں نے، اُنہاں آیتاں دیاں تلاوتاں کریا کرو، اللہ دا ذکر کریا کرو۔ ان اللہ کانا لطیفاً خبیرا،
اور مندراں والے والےو مینوں ہن جواب دیو اللہ نے اگر فیصلے دی گل کی تھی اپنے نبی دیاں بیویاں لئی کی تھی اگر سزا دگنی دی گل کی تھی نبی دیاں بیویاں لئی کی تھی اگر اجر دگنے دی گل کی تھی نبی پاک دیاں بیویاں لئی کی تھی اگر انہاں نو گھر رہن دا حکم دیتا نبی پاک دیاں بیویاں نو حکم دیتا اگر انہاں نو آکھیا تواڈے ورگی کوئی عورت نہیں نبی پاک دیاں بیویاں نو آکھیا نماز پڑھن دا حکم دیتا نبی پاک دیاں بیویاں نو دیتا زکات دین دا حکم دیتا نبی پاک دیاں بیویاں نو دیتا اللہ تے اللہ دے رسول دی اطاعت دا حکم دیتا اللہ دے نبی دیاں بیویاں نو دیتا اور میں سوال کرنا چاہنا یہ تو سارے حکم نبی پاک دیاں بیویاں واسطے نے پھر طہارت اہل بیت دا لفظ کسے اور واسطے استعمال ہوئے گا مننا پوے گا کہ اللہ نے اس مقام تے اہل بیت دا لفظ انہاں لئی استعمال کیتا ہے جنہاں نو رب نے سارے حکم دیتے نے تے حکم کنہاں نو ملے نے اچھی بولو سارے بولو تے پھر اہل بیت کون نے نبی پاک دیاں بیویاں بیویاں دی عظمت بیویاں دا مقام تے مرتبہ اللہ نے فرمایا میں تو انو پاک کر دیتا ہے میں کی کر دیتا ہے پھر میں کیوں نہ کہا اما خدیجہ الکبریٰ پاک نے کہو الحمدللہ اما خدیجہ الکبریٰ اچھی ذرا گونج پہ جائے اما خدیجہ الکبریٰ پاک نے اما سودا بولو پاک نے اما عائشہ صدیقہ پاک نے اما حفصہ بنت عمر پاک نے اما میمونہ پاک نے اما جی ام حبیبہ حضرت امیر معاویہ دی پہن پاک نے اما جی ام سلمہ پاک نے اما جی زینب پاک نے اما جی جویریہ پاک نے اما جی ماریہ قبطیہ پاک نے میرے پیغمبر دی اما میرے نبی دی بیوی اما جی صفیہ پاک نے میرے پیغمبر دیاں ساریاں بیویاں پاک نے ام حبیبہ پاک نے حضرت عائشہ پاک نے حضرت حفصہ پاک نے اہل حدیث دا اعلان تے دعویٰ سن لو جیڑا اینا دی پاکیزگی وچ شک کر دے رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا کائنات دا سب تو زیادہ پلید بن جاندہ ہے بولو کی بن جاندہ ہے اوچی بولو آنکھو گے کمیں بندہ ہے پلید اینا نو پاک کنے آنکھے ہے اچھی بولو تے جیڑا قرآن دے خلاف گل کرے او پاک ہو سکدا او کی ہوئے گا ناپاک ہوئے گا پلید ہوئے گا بے ایمان ہوئے گا اے نہیں میرے نبی دے اہل بیت میرے پیغمبر دیاں بیویاں اے اللہ دی قسم وقت اجازت نہیں دیندہ وگرنہ میں تنو قرآن وچوں کڈ کے سناما کہ رب نے کتے بیویاں لئی اہل بیت یا اہل دا لفظ استعمال کیتے ہیں میرے پیغمبر دے صحابہ ایتل میری گل توجہ نہ اپنی تقریر پھر کر لیا جائے میرا ٹائم مکن والا ہے تیان کرے آجے میرے نبی دے صحابہ اٹھاؤ تفسیر ابن کثیر حافظ ابن کثیر دی رحمت اللہ علیہ اینا آیتہ دی تفسیر پڑھو نبی پاک دے صحابہ مدینے دیاں گلیاں اعلان کر دے اوہ اللہ دی قسم مدینے والے ہو اللہ دی قسم رب نے قرآن میں اہل بیت اپنے نبی دیاں بیویاں نو آکھے ہے یہ کون اعلان کر رہے ہیں نبی پاک دے اچھی بولو نبی پاک دے صحابہ میرے نبی دے اہل بیت میرے نبی دیاں بیویاں ان اینا اہل بیت وچوں ایک دا تذکرہ مختصر سن لو تے بات اپنی میں ختم کراں اینا وچوں ایک تذکرہ اما جی عائشہ صدیقہ کہو یار ایک تے تسی آندے نہیں کہو رضی اللہ ہو وہ بندہ مومن ہوئے بندہ میرے نبی دے اہل بیت نال پیار کرن والا ہوئے ایک اور گل سن لو جیڑا اہل بیت دا منکر بے ایمان ہے سارے کہو جیڑا اہل بیت دا منکر بولو
اہل حدیث حضرت علی نو اہل بیت مند ہے، عظمت بھی مند ہے، اما جی فاطمہ نو اہل بیت مند ہے، عظمت بھی مند ہے، حضرت حسن نو اہل بیت مند ہے، عظمت بھی مند ہے، حضرت حسین نو اہل بیت مند ہے، عظمت بھی مند ہے۔ اہل حدیث اعلان کرتا ہے جیڑا اہل بیت دا منکر ہے بے ایمان ہے، اور تسی بھی اعلان کرو جیڑا اہل بیت دا منکر ہے بے ایمان ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت امہات المومنین، عظمت امہات المومنین، حضرت مولانا حافظ الدین مسا۔ میں جیڑی گل دسنا چاہنا اہل بیت وچوں ایک ہستی تھی گل، ایک دو گلاں سنا دے ہاں۔ اور کون میرے پیغمبر دے اہل بیت؟ کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گھر وچ موجود نے، تے میرے اما جی عائشہ صدیقہ کھانا لے کے میرے پیغمبر علیہ السلام کول آ رہیاں نے، تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول حضرت جبرائیل بھی آئے نے۔ توجہ رکھنا، توجہ، حضرت جبرائیل علیہ السلام بھی آئے نے۔ اما جی عائشہ نو نظر نہیں آندے پر میرے پاک پیغمبر نو نظر آندے نے۔ حضرت جبرائیل میرے پیغمبر علیہ السلام دے کول نے، روایت سندن متنن صحیح جے، تے جدو اما جی عائشہ آ رہیاں نے تے حضرت جبرائیل فرماندے نے سونیا عائشہ آ رہیاں نے، فرمایا ہاں آ رہیاں نے۔ اللہ دے نبی جدو عائشہ آن انہاں نو میرا سلام آکھیا جے۔ اور کون اما جی عائشہ صدیقہ، کون میرے نبی دے اہل بیت جنہاں نو جبرائیل علیہ السلام آ کے سلام کہن۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ جبرائیل ایتھے کھلوتا ہے، یقرئو کے سلام، تینوں سلام کہہ رہے ہیں۔ اما جی فرماندیاں نے سونیا تانوں دسدا ہے سانوں دسدا نہیں، اونوں بھی میرے والو سلام کہہ چھڈو۔ اور کون اما جی عائشہ صدیقہ جنہاں نو جبرائیل سلام کرے؟ کون اما جی عائشہ صدیقہ؟ میرے پیغمبر دیاں ساریاں بیویاں پاک نے، پر انہاں ساریاں بیویاں وچوں کواری بیوی صرف ایک کوئی ہے، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا۔ باقی ساریاں بیویاں کوئی مطلق ہے، کوئی بیوہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نکاح وچ آئیاں نے، لیکن کنواری لڑکی ایک کوئی ہے جس نال میرے نبی نے نکاح کیتا ہے، وہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے۔ اور گل جڑی میں سنا لگا، میرے نبی اما جی ام سلمہ دے کر ہون، کر بھی پاک ہے، اما ام سلمہ بھی پاک نے، پر رب دی وحی نہیں جے اتر دی۔ اے میں دسن لگا کہ باقی بیویاں وچوں اما عائشہ صدیقہ دا مقام کنا کو زیادہ ہے۔ حضرت ام حبیبہ دے کر وچ ہون، رب دا قرآن نہیں جے اتر دا، میرے پیغمبر میمونہ دے کر وچ ہون، بستر تے ہون، اللہ دا قرآن نہیں جے اتر دا، میرے نبی حضرت صفیہ دے کر وچ ہون، رب دا قرآن نہیں جے اتر دا۔ پر جدو میرے پیغمبر علیہ السلام اما جی عائشہ صدیقہ دے بستر تے لیٹے نے، جبرائیل آسمان تو قرآن لے کے نازل ہو جاندہ ہے۔ اور پتا جے کیونکہ بستر بھی پاک ہے، بستر والی بھی پاک ہے، جدا کارے او بھی پاک ہے، جیڑا اتے بیٹھے او بھی پاک ہے، جبرائیل رب دا قرآن لے کے نازل ہو جاندہ ہے۔ اگر کسی دے بستر تے میرے نبی تے قرآن اترے ہے تے اما عائشہ صدیقہ دے بستر تے اترے ہے۔ کون اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا؟ جی تو چھڑنا ہے من 10 چھڑے جی، نہیں میرے تسی ہو رہے افون میں کو کرتا ہے، پتہ نہیں اے ہوئی کو کفون نہ کرتا ہوئے کوئی۔ اچھا چلو ٹھیک ہو گیا جی، تو حضرت آکھن گے میں انشاءاللہ ادھوں ہی چھڑ دیاں گا۔ مینوں احساس اس بات دا کہ بے شمار علماء و خطبہ موجود نے۔ میں جڑی گل سنا رہا کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن اتریا، وجہ اما جی عائشہ بنیاں۔ اور لوگوں میں صرف ایتھے ہی گل نہیں مکھاندا، میں تے کہنا تواڈے لئی آسانیاں اتریاں تے وجہ اما جی عائشہ صدیقہ بنیاں۔ میں تو آڈے کو سوال کرنا، وہ جے آج پانی نہ لبے، وابڈا والیاں دا بیڑا غرق ہو جائے، لیٹ بند ہو جائے، ٹینکیاں خالی ہو جان، پانی نہ لبے، نلکے جواب دے جان، تے نماز پڑھنی ہے کی کرو گے؟ اور دسو کی کرو گے؟ اور مسلمانوں اچھی بولو کی کرو گے؟
تے جے اما عائشہ نو وچوں کڑ دے میں تے تیمم کی میں کرے گا؟ کون اما عائشہ صدیقہ؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر تے نے تے میرے نبی دے ہر سفر تے نال کوئی نہ کوئی بیوی ہوندی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال اس سفر دے اندر اما جی عائشہ صدیقہ نے رضی اللہ تعالیٰ عنہ سفر تو واپس آ رہی نے. رستے دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایک جگہ تے پڑاؤ کیتا, چند تھوڑے لمحات آرام کرنے واسطے رکے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ قضائے حاجت واسطے باہر نکلیاں. جیڑا ہار اما جی عائشہ نے گلے وچ پایا ہے سونے دا, اے ہار کدرے گر جاندہ ہے, ہار گم ہو جاندہ ہے. تسی آکو گے کیویں گم ہو گیا؟ اور یاد رکھو اما عائشہ حالے چھوٹی جی عمر دیاں سن, 9 سال دی عمر سی جدوں میرے پیغمبر دے گھر رخصت ہو کے آئیاں. 18 سال دی عمر سی جدوں بیوہ بھی ہو گئیاں. اور کون اما عائشہ صدیقہ 9 سال میرے نبی دی رفاقت دے اندر رہیاں, میرے نبی دے بستر تے میرے پیغمبر دی چادر تھلے رہیاں. کون اما جی عائشہ صدیقہ چھوٹی جی عمر ہے, ہار گلے وچوں کدرے گر جاندہ ہے, گم ہو جاندہ ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام نو آندیاں نے سونیا میرا ہار گم ہو گیا ہے, میں کسے کو ادارہ لے کے آئی ساں, اللہ دے نبی منو ہار تلاش کروا کے دیو. نبی پاک نے صحابہ نو آکھیا اے میرے صحابہ عائشہ دا ہار گم ہو گیا, ہار تلاش کیتا جائے. حضرت میرے پاک پیغمبر علیہ السلام بھی بیٹھے نے, اما جی عائشہ بھی بیٹھیاں نے, صحابہ ہار تلاش کر دینے پر رب دیاں کرنیاں ہار نہیں سی ملنا, نہ ملیا. اینی دیر نو نماز دا ٹائم ہو جاندہ ہے, بلال اذان کہہ دیندے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نماز دی تیاری کر لو. صحابہ گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول, ابو بکر تیری بیٹی نے آج کمال کر چھڑے ہے. حقیقت ہے ہار گواہ کے بہ گئی ہے, پانی ساڑے کول موجود نہیں, ایتھے نماز دا ٹائم ہو گیا ہے. اگر جڑا پانی موجود ہے او دے نال وضو کریے تے پیاسے مر جاواں گے, اگر او دے نال اگر پین واسطے رکھیے تے وضو نہیں کر سکدے. تیری بیٹی نے آج سانو ایتھے پابند کر دیتا ہے, دس نہ ہن کی کریے. حضرت ابو بکر صدیق نو غصہ آ جاندہ ہے, آندے نے اپنی بیٹی نو ڈانٹ دینے, چڑک دینے, حتیٰ کہ اما جی فرماندیاں نے میری وکھی دے اندر حجاں بھی مار دینے. مینوں بڑی تکلیف ہوئی پر میں ہلی نہ, کیونکہ میری گود وچ مصطفیٰ دا سر سی. مینوں ڈر سی جے میں ہلی تے نبی پاک دے آرام وچ خلل پیدا ہو جائے گا. میں تکلیف برداشت کر لئی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تھوڑی دیر ابو بکر صدیق چڑک کے ٹر گئے, ڈانٹ کے ٹر گئے, تیری وجہ تو سارے دی نماز خراب ہو رہی ہے کہہ کے چلے گئے. تھوڑی دیر گزر دیئے تے میرے پاک پیغمبر علیہ السلام اٹھ پے تے نبی پاک اٹھے نے تے نالی آپ دی پیشانی تے پسینہ ہونا شروع ہو جاندہ ہے, نالی آپ دا چہرہ چک جاندہ ہے, آپ دا سر مبارک چک جاندہ ہے. نبی علیہ السلام تے وحی دی کیفیت تاری ہو گئی تے جدوں میرے پیغمبر نے چہرہ اٹھایا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بلال نو بلاؤ. جی اللہ دے رسول کی آرڈر ہے, فرمایا لشکر وچ اعلان کر دیو رب نے قرآن نازل کر دیتا ہے لم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا فامسحوا بوجوہکم وایدیکم. اعلان کر دیو رب نے آکھے آؤ مسلمانوں قیامت تک واسطے مسئلہ سمجھ لو, اگر پانی نہ ملے 2 ہاتھ زمین تے مار کے مٹی نال تیمم کر کے نماز پڑھ لو, رب قبول فرما لوے گا. اللہ اکبر, اللہ اکبر. اللہ انہاں دی زبان مبارک کرے تے اللہ سانو اسلام دا سپاہی بنا چھڑے. کہو آمین. ہوئے اسی تے اسلام دے نوکراں, اسلام دے سپاہیاں, اللہ دین دا کم لے لوے. اما جی عائشہ صدیقہ دا ہار گم ہویا, رب نے تیمم دیاں آیتاں اتار دیتیاں. او جے تو اما عائشہ صدیقہ نو اہل بیت وچوں کر دے میں گا, مینوں تیمم کر کے بخا.
پانی نہ ملن دی صورت ہے نماز پڑھ کے وقا. حضرت حسان بن ثابت آئے, کہو رضی اللہ ہو, رضی اللہ تعالی. ابو بکر صدیق نو آندے نے ابو بکر اے تواڈے خاندان دی پہلی برکت نہیں, اے دو پہلا بھی تواڈے خاندان دی وجہ تو اللہ نے بڑیاں آسانیاں پیدا فرمائیاں نے. کون اماں جی عائشہ صدیقہ, پھر ایک سفر تے نال نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال نے تے رستے دے اندر واپس آ رہے نے غزوہ بنی المستلق تو. اللہ دے پاک اہلم و سہلم و مرحبا. اللہ انہ دا آونا تے تواڈا بینہ قبول فرما لوے. ایو ہی وعدہ سی کہ عمر صدیق صاحب آن گے تے تساں چھڑنا ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.